تاریخ تہانوں پتہ ہے کہ گواہ ہے اس چیز دی کہ جدوں وی کسی قوم دے صبر دا پیمانہ لبریز ہویا ہے، تاں فیر زمین نے اوہ منظر دیکھے ہے جیہدی مٹی برساں تک تھلے نہیں فیر بہندی ہیگی۔ اج پاکستان دے مغربی محاذ دے اتے اک ایسی تاریخ لکھی جا رہی ہے۔ آپریشن غضب للحق، ایہہ محض اک کوئی فوجی کارروائی دا نام نہیں ہیگا، بلکہ ایہہ پاکستان دے اوہناں بیٹیاں دا غصہ ہے جنہاں نے دہائیاں تک پڑوسی ملک دیاں غداریاں نوں امن دی خاطر سہیا، امن دی خاطر برداشت کیتا ہے۔ لیکن ہن مصلحت دے جیہڑے پردے نیں نا، اوہ اٹھ چکے نیں۔ یوب سیکٹر دیاں پہاڑیاں اس وقت گواہ نیں کہ کس طرح فتنۃ الخوارج، اوہناں دے سرپرست افغان طالبان آپدے ہتھیار چھڈ کے فرار ہوئے۔ پاک فوج دی جرأت دے سامنے بزدل دشمن دی دو اہم ترین پوسٹاں اوہ ملبے دا ڈھیر بن گئیاں۔ جدوں پاک فوج دے جوان اوہناں ٹھکانیاں دے وچ داخل ہوئے تاں اوتھے روسی ساختہ ہیوی گرنیڈ لانچرز اور جدید اسلحہ، امریکی اسلحہ، اوہدے ڈھیر ملے نیں، جو کہ چیکاں کوکاں مار مار کے ایہہ چیز کہندے پئے سی کہ ایہناں بزدلاں توں جیہڑی پشت پناہی ہے، اوہ کتھوں حاصل ہوندی پئی ہے۔ ایہہ اوہ غدار نیں جیہڑے رات دے اندھیرے دے وچ وار کردے آ، لیکن جدوں سورج دی روشنی دا سامنا ہوندا ہے تے ایہناں دے پیراں تھلوں زمین نکل کے پتہ نہیں کدھر جاندی ہے۔ سازش دیاں جڑاں اینیاں گہریاں نیں کہ اوہناں دا اک سرا کابل دے وچ ہے تے دوجا نئی دہلی دے وچ ہے اور تیسرا تل ابیب دے وچ ہے۔ بحرین دی انٹیلیجنس ایجنسی نے حال ہی دے وچ اک ایسے مہرے نوں بے نقاب کیتا ہے جنہے پورے خطے دے وچ بھارت دے بھیانک چہرے نوں مزید بدنما کر دتا ہے۔ نام سامنے آ رہیا جناب نتن موہن۔ ایہہ پتہ نہیں سارے اکٹھے ہو کے پوری دنیا چ پھیلے ہوئے آ جاسوسی کرن واسطے۔ نتن موہن جیہڑا ہے، اوہ اک کمیونیکیشن انجینئر ہے، جو کہ اسرائیلی خفیہ ایجنسی موساد دا کارندہ نکلیا ہے۔ ایہہ شخص بحرین دے وچ بہہ کے حساس جغرافیائی معلومات، اسٹریٹجک مقامات دی تصاویر اور ویڈیوز ایہہ جناب بنا بنا کے موساد نوں بھیجدا پیا۔ اچھا، سوال ایتھے ایہہ پیدا ہوندا ہے کہ اک بھارتی شہری موساد واسطے کم کیوں کردا پیا؟ اور جناب، جواب بڑا ہی سادہ ہے کہ دشمن دا دشمن دوست ہوندا ہے۔ بھارت اور اسرائیل دا ایہہ گٹھ جوڑ پاکستان دے خلاف جیہڑا نا ایہنے ایکا کر لیا۔ بھارت افغانستان دی سرزمین نوں آپدے لانچنگ پیڈ دے طور تے استعمال کردا پیا تاکہ پاکستان دی معیشت اور امن نوں جنا ہو سکے نقصان پہنچایا جا سکے۔ اقوام متحدہ دے وچ پاکستان دے جیہڑے مستقل مندوب نیں عاصم افتخار، اوہناں نے دنیا دے سب توں وڈے فورم دے اتے کھڑے ہو کے بھارت دے ایسے پرخچے اڑائے نیں کہ دنیا نے دیکھیا۔ اوہناں نے دو ٹوک الفاظ دے وچ آکھیا کہ بھارت طویل عرصے توں اک انتہائی خطرناک، گندا، گھنونا، بدنما، بدبودار کھیڈ کھیڈدا پیا، لیکن ہن پاکستان مزید جیہڑی مداخلت نوں برداشت نہیں کرے گا۔ جدوں نیویارک دے وچ اقوام متحدہ دا اجلاس شروع ہویا تاں بھارت اور اوہدے تنخواہ دار جیہڑے افغان نمائندے نیں، اوہناں نے ہمیشہ دی طرح پاکستان دے خلاف زہر اگلنا شروع کر دتا۔ لیکن عاصم افتخار نے شواہد دی اک ایسی بوچھاڑ کیتی کہ دشمن نوں فیر سر لکاؤن نوں تھاں نہیں ملی۔ پاکستان نے ایہہ چیز ثابت کیتی کہ بھارت کس طرح دہشت گرد گروہاں نوں مالی امداد اور تربیت فراہم کردا ہے۔ پاکستان دے مندوب نے ایہہ چیز واضح کیتی کہ افغانستان دے وچ امن، استحکام اور خوشحالی واسطے پاکستان نے جنیاں قربانیاں دتیاں نیں، دنیا دی کوئی ہور قوم جیہڑی ہے نا، اس قربانی دا تصور وی نہیں کر سکدی۔ قربانی دینا تاں دور دی گل ہے۔ ہن ساڈی حالت ایہہ ویکھو کہ اسی لکھاں افغانیاں نوں پناہ دتی، اوہناں واسطے رزق جیہڑا نا اوہ، جیہڑے مواقع نیں پاکستان دے وچ اوہ بنائے گئے، لیکن بدلے دے وچ کی ملیا؟ بدلے دے وچ اوہناں دے نام جیہڑے نہاد نمائندے نیں، اوہناں نے بھارت دی جھولی دے وچ بہہ کے پاکستان دی پٹھ تے ہی جیہڑا نا اوہ چھریاں گھونپنیاں شروع کر دتیاں۔ عاصم افتخار دا ایہہ کہنا کہ ایہہ نمائندے حقیقت دے وچ کسے دی نمائندگی نہیں کردے، بلکہ صرف آپدے آقا جیہڑے ہوندے نیں نا، اوہناں دے مفادات دا تحفظ کردے۔ کابل اور نئی دہلی دے حکمراناں دے منہ دے اتے اک بہت زوردار، زناٹے دار قسم دا اک تھپڑ ہے۔ ہن صرف پاکستان ہی نہیں، بلکہ دنیا دی ابھردی ہوئی سپر پاور چین وی خاموش نہیں ہیگا۔ اقوام متحدہ دے وچ چین دے مستقل مندوب نے طالبان رجیم نوں خود آئینہ دکھایا ہے۔ اوہنے کابل دے ایواناں دے وچ اک لرزہ طاری کر دتا ہے۔ چین نے برملا آکھیا کہ افغانستان دے وچ سرگرم دہشت گرد تنظیماں، خواہ اوہ فتنۃ الخوارج ہووے، ETIM ہووے یا داعش ہووے، پورے خطے دے امن واسطے اک ناسور ہے، اک کینسر بن گیا۔ چین نے طالبان رجیم دے اتے کافی شدید تنقید کردے ہوئے آکھیا کہ افغانستان دے وچ چینی شہریاں دے اتے ہون والے حملے ناقابل برداشت نیں۔ طالبان دی سرپرستی دے وچ پروان چڑھدی ہوئی ایہہ دہشت گردی ہن ہمسایہ ممالک واسطے سنگین خطرہ بن گئی ہے۔ چین دا ایہہ موقف پاکستان دے بیانیے دی تائید ہے کہ افغانستان آپدی سرزمین نوں دہشت گرد واسطے جیہڑا نا اوہ جیہڑی محفوظ پناہ گاہاں نیں نا، اوہناں واسطے استعمال نہیں ہوئے گا۔ لیکن فوکانگ دا ایہہ مطالبہ ہے کہ افغان طالبان آپدی سرزمین دے اتے سارے دہشت گرد عناصر دا مکمل طور تے خاتمہ کرن۔ دراصل اک الٹی میٹم ہے، جیہنوں نظر انداز کرنا طالبان واسطے اک سیاسی خودکشی دے مترادف ہے۔ کابل دی یخ بستہ جیہڑیاں ہواواں نیں، اوہ اس وقت اک بڑی عجیب جیہی خاموشی وچ نیں۔ ہلکی ہلکی بوندا باندی اور ڈگدی ہوئی برف دے درمیان کجھ خفیہ ملاقاتاں دی اک بازگشت وی سنائی دیندی پئی ہے۔ افغان میڈیا دے مطابق تن اہم علماء دا اک وفد جیہڑا اوہ کابل دے وچ موجود ہے، تاکہ پاکستان اور افغانستان دے درمیان جیہڑی ایہہ جمی ہوئی برف ہے نا، ایہہ کسے طریقے نال پگھلنا شروع ہووے۔ جو لوگ ہے نا، اوہ لوگ جیہڑے کہ ماضی دے وچ جہادی تحریکاں دا حصہ رہے نیں اور دوناں پاسے اثر رسوخ وی رکھدے ہے، لیکن کی ایہہ گل بات کرنا کی واقعی درست ہوئے گا؟ جدوں پاکستان دے سپاہی جیہڑے نیں اوہ سرحداں دے اتے اپنا خون بہاندے پئے ہون، تاں کی ایہہ صرف علماء دے وفد نال ملاقات جیہڑی ہے ہو جاوے گی تے معاملات حل ہو جان گے؟ طالبان دے ترجمان ذبیح اللہ مجاہد دی خاموشی بہت کجھ کہندی پئی ہے۔ اوہناں دا ایہہ کہنا کہ فی الحال لب کشائی نقصان دا باعث بن سکدی ہے، اس گل دی نشاندہی ہے کہ کابل اس وقت دوہری مشکل دے وچ ہے۔ ایہنوں اپنا مطلب، میں پہلے وی کہنی آں کہ آ ہوئے گا تاں بندہ کوئی فیصلہ کرے گا نا، اوہ ہے ہی نہیں۔ جدوں تسی نچنا ہی کسے ہور دیاں انگلاں تے ہے اور ایہنوں استعمال ہی نہیں کرنا، تے فیر ایہی ہونا ہے۔ اک پاسے جناب اوہ گھریا پیا پاکستان اور چین دا، اوہدے تے دباؤ ہے، اور دوسرے پاسے اوہدے آپدے جیہڑے پالے ہوئے دہشت گرد نیں نا، اوہ نہیں چھڈدے پئے۔ ایہہ فتنۃ الخوارج کون نیں؟ ایہہ جناب اوہ لوگ نیں جو کہ اسلام دا نام لے کے مسلماناں دا خون بہاندے ہے۔ اوہناں دی تربیت بھارت دی را کردی ہے۔ اوہناں دا علاج بھارتی ہسپتالاں دے وچ ہوندا ہے اور اوہناں دی جیہڑی فنڈنگ ہے، اوہ وی موساد توں ملدی ہے۔ آپریشن غضب للحق نے ایہناں نظریاتی اور مادی ڈھانچے نوں ہلا کے رکھ دتا ہے۔ ژوب دے وچ جیہڑا اسلحہ ملیا، اوہ اس گل دا ثبوت ہے کہ ایہہ لوگ کسے مذہبی مقصد واسطے نہیں، بلکہ صرف اور صرف پاکستان نوں کمزور کرن واسطے لڑدے پئے ہے۔ پاک فوج نے ایہہ چیز ثابت کیتی ہے کہ دنیا دی بہترین جنگجو فورس ہے۔ روسی ساختہ گرنیڈ لانچرز ہون یا جدید ترین امریکی رائفلاں ہون، پاکستان دے جواناں دے جذبے جیہڑے ہے نا، اوہدے سامنے ککھ نہیں ہیگے۔ طالبان رجیم نوں ایہہ ہن سمجھنا پئے گا کہ پاکستان دے نال دشمنی اوہناں نوں کنی کو مہنگی پے سکدی ہے، جو کہ میرے خیال چ پے چکی ہے۔ ہن راہ تاں ہے کوئی نہیں بھجن دا۔ بھارت ہمیشہ توں افغانستان نوں پاکستان دے خلاف دوسرے محاذ دے طور تے استعمال کردا رہیا۔ ٹھیک ہے، بہرحال پاکستان اوہ قوم ہے جو کہ گھر دے وچ نا وڑ کے لک توڑنا جاندی ہے اور مارنا وی جاندی ہے۔ بحرین دے وچ پھڑیا جان والا ایہہ نتن موہن جیہڑا، اوہ صرف اک بندہ نہیں ہیگا، کوئی فرد نہیں ہیگا، بلکہ بھارت دی اس عالمی دہشت گردی دا اک جیہڑی ہیگی نا، اوہدی جھلک ہیگا، جو کہ دنیا بھر دے وچ پھیلدی پئی ہے۔ پاکستان نے ہن دفاعی پالیسی ترک کر کے جارحانہ حکمت عملی اپنائی ہے، جو کہ میرے خیال چ بندی سی، وقت دی ضرورت سی۔ بڑا بتھیرا منہ نال پیار نال سمجھا لیا، ایہہ منن والے ہے نہیں۔ ہن اسی کسے وی سازش دے مکمل ہون دا انتظار نہیں کراں گے، بلکہ ایہنوں جڑاں توں ہی پٹ کے سائیڈ تے کر دینا۔ عاصم افتخار دا ایہہ بیان کہ بھارت آپدی دہشت گردی بھڑکاؤن دی پالیسی ترک کرے، دراصل مودی سرکار واسطے اک بلکہ کھلی وارننگ ہے۔ ایہہ جنگ صرف بارود دی نہیں ہیگی، ایہہ جنگ سچ دی ہیگی ہے، جھوٹ دی ہیگی ہے۔ اک پاسے اوہ لوک نیں جیہڑے سرحد پار بہہ کے آپدے بھراواں دا خون جیہڑا نا اوہ بہاندے پئے ہے، اور دوجے پاسے پاکستان دے اوہ غازی نیں جنہاں دا اوڑھنا بچھونا جیہڑا نا اوہ شہادت ہے۔ آپریشن غضب للحق اس گل دا اعلان ہے کہ ہن پاکستان دی سرزمین جیہڑی ہے نا، اوہ کسے وی خارجی یا غدار واسطے استعمال نہیں ہوئے گی، نہ ہی اوہدی کوئی جگہ ہے ایتھے۔ اسی امن دے واسطے بہت کوششاں کیتیاں نیں، مذاکرات وی کیتے نیں، ٹھیک ہے، لیکن ہمیشہ اوہی گل کہ ساڈی امن دی جیہڑی خواہش ہے، اوہنوں کمزوری نہ سمجھیا جاوے۔